کہ جدہ کریم ذات نے تیرے تے میرے نبی نے این دنیا دے ہوتے اعلان نبوت کیتا. جدہ حضرت علی دی ولادت تھی تو 13 سال پہلے حضور دی نبوت تو 13 سال پہلے حضرت علی دی ولادت تھی. حضرت علی 13 سال دے ہیں، نوجوان ہیں. جدہ پہلی وحی آئیے اللہ تعالیٰ نے اپنے محبوب دے پہلی وحی کی تھی اقرا بسم ربک الذی خلق. اس میں حضور غیر ہرا دے وچ موجود ہیں. اور جدہ او وہی جن کے لجپال کریم اپنے گھر آئے تو سب تو پہلے جنرال ملاقات تھی او خدیجۃ الکبریٰ تاری تے میری ماں ہے. آپ نے سب تو پہلے اپنی گھر والی کو اللہ دی وحی سنائی کہ اللہ نے اے میرے تو وحی کیتی ہے، ہن میں نبی بن گیا. اعلان تھیندا پہ اعلان نبوت لجپال کریم نے سوار والی دیوار کیتا ہے. کیڑی دیوار؟ یہ سوار دی دیوار بڑی برکت والی دیوار ہے. بڑے بڑے کم اس دیوار تھا. حضور دی ولادت با سعادت بھی خود اسی دیوار. حضور مکے تو مدینے جدا تشریف گنن تو سوار دی دیوار ہے. جدا آپ ٹرے ہیں مدینے مکے پاک تو وہ بھی سوار دی دیوار ہے. الغرض سوار دی دیوار کو اللہ تعالی نے اس گر لجپال کریم اپنی زندگی دی وچ روزہ جڑا رکھ دیں اور سوار دی دیوار دا رکھ دیں. اس سوار دی دیوار بڑی برکت والی. حضور نے اعلان کیتا اعلان نبوت 13 اس ویلے لجپال کریم سوار دی دیوار جی اعلان کیتا. صحابی رسول فرمائدن کہ لجپال کریم نے اعلان سوار دی دیوار کیتا ہے تا علی منگل دی دیوار اسا اپنی اکھیاں نال ڈٹھے علی پاک نماز کھڑے پڑھ دے ہیں. ایک دیوار 24 گھنٹے دا واسطہ. او صحابی آدھے میری گواہی اے ہے کہ علی پاک نے نماز منگل دیوار پڑھیے تا پتہ چلے کہ پہلے ایمان گھن آون والی ذات دا نامی علی پاک ہے. سب تو پہلے عورتاں دے وچ یعنی جویں حضور گھر دے وچ تشریف گھن ہے نا تے اقرا بسم ربک الذی آپ آیت مبارکہ چاہ کے گھن ہے تا سب تو پہلے خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے ایمان گھن ہے. اے عورتاں دے وچوں تے جڑیاں دے وچوں بچاں دے وچوں علی پاک نے سب تو پہلے حضور پاک دی اے گواہی دیتی کہ آپ اللہ دے رسول ہیں. منگل دی دیوار آپ نماز کھڑے پڑھ دیں. اور صحابی رسول آدن اے میری گواہی صرف نماز تک ہے. میرا دل اے آدھے جیویں لجپال کریم گواہی گھن ہیں حضور نے ایک گواہی جدا نبوت دا اعلان کیتے علی پاک نے اسے ویلے آپ دی گواہی دیوانا شروع کر دیتی ہے. دیر بھی نہیں لئی. اے علی پاک کو سب تو وڈا اور سب تو پہلا کم علی پاک نے کیڑا کیتا ہے؟ نماز دا. کیڑا؟ یہ نماز بڑی ہی پیاری شے ہے. جنہ اس دا لڑ پکڑے جنہ ایک اپنی زندگی دی وچ سمائے جنہ اپنے آپ کو نمازی بنائے او تر گئے انہاں دے بیڑے پار تھی گئے. تے جڑے لوگ نمازی نہیں بنے حالے تک بھی علی پاک دی سیرت بھی سن کے میں تو ایک بئی گل سناواں. حضرت ابراہیم علیہ السلام یہ نماز ایک ایجا وظیفہ ایجی عبادت ہے جڑی کہیں دور دے وچ بھی ختم نہیں تھی. نہیں سمجھا تسا؟ نماز ایک ایجی عبادت ہے جڑی کہیں دور وچ ختم نہیں تھی. آدم علیہ السلام کو جڑا مٹی نال بنایا گئے بناون تو پہلے بھی نماز موجود ہے. آدم علیہ السلام نے بھی نماز پڑھی. 1,24,000 کم و بیش پیغمبراں بھی نمازاں پڑھے نا تا اللہ دا قرب حاصل تھا. نماز جڑی اللہ دا قرب دے دیے اللہ دے نزدیک کریں دیے.